راوی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑاوا دیتے رو کے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی پاپا نہیں سارا دن کلیاں بیٹھ کے روندا رہیا اج کدے باپ زندہ یادا لوگ یتیم سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ یادی کلیاں نکراں چ بیٹھ کے رون نہ دے دی پر اج باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اور نالی ارشاد فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ فرمایا اسا بنی اسرائیل کو بھی وعدہ لیا لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا عبادت اللہ دی کرے تے اپنے ماں باپ تے احسان کریو میری ملت دے نوجوانوں ضلع گجرات دے رہن والے آؤ اج میں تانوں پہلے ایک گل بنی اسرائیل دی سناواں ایک گل پھر کملی والے دی ماں دی سناواں پھر تو انہوں امت محمدیہ دی انہاں لوگاں دی عدمہ سناواں جنہاں نے ماپیاں دا احترام کیتا تے رب نے انہوں نے مرتبہ عطا کیتے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات آج باپ بن کے گل نہ سنے ہو اپنے ابو دا بیٹا بن کے سنے ہو انشاءاللہ کچھ نہ کچھ لے کے جاؤ گے حضرت علامہ عبدالرحمن ملا صفوری رحمت اللہ علیہ تھوڑی ایکو گٹو حضرت مولا عبدالرحمن صفوری رحمت اللہ علیہ لکھ دینے کہ اللہ نے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن ملک انطاکیہ تو ملک شام والہجرت فرما رہے پہاڑاں دے درمیان پہنچے تے اللہ دے نبی نو تھکاوٹ ہو گئی عرض کی تھی اللہ تیرا نبیاں تھک گیا میں نو سواری عطا فرما اللہ نے فرمایا کہ اس پہاڑی دی اوٹ چے چلے جاؤ ایک میرا ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو کلیم ربانی فرماتے ہیں جب میں پہاڑی دی اوٹ چ گیا تے ایک درویش بیٹھا ہے اکھیاں بند یاد الہی پہ کر دے الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے دنیا دار نے ویکھنا ہوئے اکھ کھول کے ویکھ دے اللہ والے ویکھنا ہوئے تے اکھ بند کر کے ویکھ دیں او بابا یاد الہی کا ریات کلیم ربانی قریب جا کے فرمایا السلام علیکم بابے نے اکھ کھول کے نبی دے چہرے والے ویکھیا تے کہنے لگا نبی اللہ موسیٰ کلیم وعلیکم السلام حضور بیجو آپ بیٹھ گئے تھے بابا پھر یاد الہی کر لگ پیا اللہ دے نبی فرماتے نے منو خیال آیا اس علاقے جو میں پہلی بار آیا گزریا پہلی بار اتنا میری ملاقات پہلی ہے نو میرا نام کنے دسے آپ فرماتے نے جب میں خیال کیتا تے باگا اکھ کھول کے کہنے لگا حضور کی ہویا جن تو آنو میرے نام دا پتہ نہیں پر منو تو آڑے نام دا پتہ ہے فرمات کھیویں کہنے لگا نبی اللہ جڑا تو آنو میرے کول بھیج سکتا منو تو آڑا نام بھی دا سکتا ہے اتنا کہہ کے اکھیاں بانتے پھر یاد الہی کلیم عبرانی فرما دینے کہ میں دائیں بائیں لیندہ چڑھتا دکھن پاڑ ویکھیا اتھے پنڈ کوئی نہیں گرائیں کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں یہ بابا سواری کی تھولے آکے دے گا تے بابا کے کھول کے پھر کہنے لگا نبی اللہ کی ہویا جے آبادی کوئی نہیں تے بستی کوئی نہیں تو آنو تے سواری چاہی دیئے نا اتنا کہہ کہ بابا پھر اکھیاں بنتے پھر یاد الہی کر رہا تے موسیٰ کلیم فرماتے نے میں نے خیال آیا میں نبی ہاں اے ولی ہے اے میرے دل چے چھاتیاں پہ مار دے اے میرے دل چے چھاتیاں پہ مار دے اسے واسطے نبی کریم نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ فرمایا مومن دی فراست تو ڈریا کرو اسی اکھ دے نور نال ویکھ دیو رب دے نور نال ویکھ دائے اجازت ہوئے تے اس اکھ دا ترجمہ پیرے باہو کو کروا کے دیواں بھئی بے مرشد نال مکدے بولے نہیں او بولے جدا مرشد مولا علی ہے مولا علی دا مرشد مرید اچھا بولے سبحان اللہ جیڑا اپنی کمائی تے پال دا ہاتھ نہیں میں رکھے جدا لنگر مدینے ہوندہ اچھا بولے سبحان اللہ عربان دے سلطان نے فرمایا دل دریا سمندر ڈونگے کون دلا دیا جانے بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی ورجے مہانے او 14 طبقے دلے
اندر لترکبن طبقا طبق 14 طبقے دلے دے اندر رب تنبورو باغن دانے او جم جم جیوے میرا مرشد باغو جگ جگ جیوے میرا مرشد باغو ہر دم جیوے میرا مرشد باغو جڑا دل دی رمض پچھانے جڑے مرشد والے بیٹھے ہو نا انہاں میری گل سمجھ جانی ہے کدے کدے مرشد دی بارگاہ چ جائیے تے کوئی پریشانی عرض کریے نا تے اللہ والے پریشانی سن کے نا تے ایک باری انج ضرور کر دیں وجہ کی ہے اہل تصوف نے فرمایا کہ آج جڑا دل ہے نا رب نے اس جہان وچ کھڑکی کھولی ہے اسا کمرے چ کھڑکی کھول لیا کہ باہر چھاتی پہ جائے اللہ نے آج جڑا دل ہے نا اس جہان چ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے نا تے ادھر ویکھیے اس واسطے اللہ والے گردن ادھر جھکاندے نے تے چھاتی ادھر مار لیندے نے ہن گرامی قدر حضرات اللہ دے نبی حضرت موسیٰ کلیم فرماندے نے بابا جدو یاد الہی تو فارغ ہویا نا تے میں نے کہہ لگا نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے بابے نے آسمان پر ویکھیا تے ایک بدل دا ٹکڑا فضا چڑھدا جا رہا اس بابے نے اس طرح کر کے انگلی دا اشارہ کیتا علامہ صفوری نے لکھیا اور محدث ابن جوزی نے البر وسیلہ دے اندر لکھیا کہ بابے نے جدو انگلی دا اشارہ کیتا بابا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین تے آجا اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے میں بے کیا بابے دا اشارہ ہو گیا پتھر دا ٹکڑا زمین تے آکے گھوڑے دی شکل اختیار کر گیا عرض کردہ نبی اللہ پہ جو سواری آگئی ہے اللہ دے نبی فرما دینے میں نو پہنا تے بول گیا فرما لگے بابا میں نبی تو بلی ہے بدلان دے ٹکڑے زمین تے بلا لینا ہے 10 کنیاں کو راتا جا کے اللہ نو راضی کر لے آئی کنیاں کو تسبیحاں پڑھ کے رب دا قرب پا لے آئی 10 کنیاں کو راتا گزاری کنی اللہ دی بارگاہ دے اندر بدلان دے ٹکڑے زمین تے بلا لینا ہے بابے دیا چیخاں نکل گئیاں عرض کردہ نبی اللہ نہ میری نمازاں دا کمال ہے نہ میری تسبیحاں دا کمال ہے نہ میری راتاں دے جگراتیاں دا کمال ہے فرمایا 10 بابا شانہ کتھوں لئیاں عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری ماں وڈیری بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال ماں دی خدمت کردہ رہا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا عرض کی تھی نبی اللہ جڑے بلے ماں دایا آخری بیلا آیا میری اماں نے فرمایا میں پتر آیا آ جاؤ ذرا جاندی میری ماں دے سینے لگی جاؤ عرض کی تھی سونیا میں ماں دے سینے تے لیٹ گیا میری اماں نے عرض کی تھی نیلی چھت والی آؤ 20 سال میرا پتر میری خدمتاں کردہ رہا ہے اج میں ٹر چلی آؤں میرا آخری ویلا آ گیا میں پتر تے بڑا راضی چلی آؤں اماں نے عرض کی تھی ربا میرے بعد کسے ماما والیاں دعاواں نہیں دینیاں نہ جاندی وری دی ماں کی کوئی دعا دے چلی آؤں 20 سال میری خدمتاں کردہ رہا ہے میں جو منگدی رہیاں مندہ رہا ہے یا اللہ جی میں اے میریاں مندہ رہا ہے جدو میں ٹر جاواں تو اے دیاں مندہ رہی اے میریاں مندہ رہا تو اے دیاں مندہ رہی عرض کی تھی نبی اللہ ماں نے دعا کی تھی تے ماں دی روح پرواز کر گئی گجرات والے ہوتے قرب و جوار تو آن والے روپڑی شریف دے والے ہو مرنا سارے ہمیں
پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے نہیں تے جا کسے اس کو پوچھ دی ماں مر گئی ہے ایک عید گزری تے دوسری آن والی ہے جب ماں تے باپ دی قدر وکھنی تے عید والے دن وکھو تو ہاڈا سارا علاقہ نوے کپڑے پا کے عید منادا ہوئے گا پر جنہ دیاں ماما ٹور گئی ہیں انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جانا ہے لوگاں عید منا دیا ہونا ہے تے قبرستان چ کسے ماں دی قبر تے روندے ہونا تے کسے باپ دی قبر تے روندے ہونا جڑے عید والے دن قبرستان روندے نے نا انہاں نوں پوچھ ماں کی ہوندی تے باپ کی ہوندا انہاں نوں پوچھ وچھوڑا کی بلا ہے میری ملت دے نوجوانوں اس بابے نے عرض کی حضور میری ماں نے دعا کی تھی تے ماں دی روح برباد کر گئی اور بگڑی رحمت اللہ علیہ فرما دے لیں باپ مرے آئے سر ننگا ہووے پیر مرنے کنڈ خالی اے باواں باجے ماواں باجے محمد بخشا کون کرے رکھوالی بھائی ماواں باجے ماواں باجے محمد بخشا کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلی آؤ کملی والے روندیا کعبے دے اندر آ گئے سارا دل میرے آقا کعبے والے بے کے روندے رہے عرض کی تھی کعبے والے دکھ ماں سنائی دینے دکھ پیوانو سنائی دینے عرض کی تھی آلہ میری ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں انما عشق بسی و حضنی الاللہ عرض کی تھی کعبے والا میں تینوں دکھڑے سناؤنے آیا سارا دل میرے آقا کعبے والے بیٹھ کے روندے رہے ادھر شام دا ویلا چاچا میرا حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی فرماتے نے رونی کیوں ہیں کہنے لگی کعبے کلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندے ہیں کہنے لگی سنیا ابو جہل نے مارے آئے چاچے دا خون کھلیا جا کے ابو جہل دے سرے کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے لا لے آؤ کہنے لگے بتیجے چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑاؤں دیتے رو کے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں سارا دن کلیاں بیٹھ کے روندہ رہے آؤ اج کدے باپ زندہ یادا لوگ یتیم سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ یادی کلیاں نکرہ جو بیٹھ رون نہ دے دی پر اج باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ماما والے ماما دیکھو لے فریاد لے جاندے آئے پر مویا ماما والے رو رو آپے چھپے کر جاندے پئی مویا ماما والے رو رو آپے چھپے کر جاندے
اللہ دے نبی موسیٰ کلیم فرماندے نے جدوں میں کوہ طور تے آیا تے آکے عرض کی یا اللہ او ولی تے میں نبی میں نو دے کل بھیجے تے انی عظمت دیتی یا بدلن دے ٹکڑے زمین تے بلا لیندے اللہ نے فرمایا موسیٰ تسی اس گل تو حیران ہو کہ انہیں بندل دا ٹکڑا زمین تے بلایا ہے فرمایا جے کدے بابا ہاتھ چکے آکھے نا کہ یا اللہ آسمان زمین تے اتار دے تے دعا میں ای بھی من لنی ہے کیونکہ مودے وال نہیں پیا ویکھدا میں تے ماں دی دعا وال پیا ویکھنا ہوا یہ مطلب ہے پچھلی امتاں چ جڑے ولی بنے ہو ماں دی دعا نال ہی بنے مینوں الحمدللہ سرکار دو عالم دے جوڑے پاکاں دی خیرات میرے سائیاں دا صدقہ مینوں 26 سال ہو گئے خطابت کر دیا میرے والد گرامی نے 50 سال خطابت کی تھی میرے خاندانوں تقریباً الحمدللہ 76 سال ہو گئے خطابت دے میدان میں اپنے دور خطابت 26 سالہ جو پوری دنیا پھر لئی الحمدللہ او جتے اینڈ آف دا ورلڈ لکھے نا ناروے تے ڈنمارک تک اتھے تک امریکہ یورپ ایشیا عرب جاپان ساری دنیا الحمدللہ میں پھر لئی میری ایک عادت ہے کہ میں جدو بھی کسی عظمت والے بندے نو ملا تے میں انہوں پوچھنا کہ یہ تو عظمت کتھو لئی کوئی وزیر ہوئے کوئی گورنر صاحب میں نو ملاقات ہو جائے کدھر کوئی بزنس مین نال کوئی عالم دین پیر صاحب کو نات خان نقیب صاحب کوئی بھی عظمت والا بندہ عزت دار مل جائے تو میری عادت ہے میں پوچھنا کہ مرتبہ کتھو لے آ جائے میں ممبر رسول تے بیٹھا یقین کریا کہ میں جدو بھی کسی نو سوال کیتا میں نو 3 جواب ملے نے میں نو اج تک کسی اے نہیں آکھیا کہ آسی صاحب اس مقام تے میں اپنی محنت نال پہنچیا یہ بندہ محنت نہ منزل تے پہنچ جائے تے او جڑا سارا دن مستری دے پیچھے دیاڑی لگا دے نا مزدور محنتوں بھی بڑی کر دے میں نو کدے کسی نہیں آکھیا کہ آسی صاحب میں اپنی محنت نال اس مقام تے پہنچیا میں نو 3 جواب ملے نے کوئی نہ کوئی ایک جواب کسے دیتا ہے پہلا جواب کسے دیتا ہے میری ماں دی دعا ہے کسی نے آکھیا میرے باپ دی دعا ہے تو کسی آکھیا میرے مرشد دی دعا ہے مقام تے جدو بھی کسی نے پہنچا ویکھیا کسی دی دعا نال پہنچا ویکھیا جیڑیاں منزلہ انسان دیا مسلط تے نہیں ہوں دیاں وہ کسی دی دعا نال تے ہو جاندیاں میری ملت دے نوجوانوں ماں تے باپ دی دعا انسان نو واقعی تار دے دی ماں دی قدر پوچھنے کو میرے نبی کو پوچھے امام بحقی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ شعب الایمان جو حدیث پاک لکھی کہ نبی کریم نے ایک دن عشاء دی نماز پڑھائی صحابہ و رخ انور کیتا تے آنسو انج گر رہے جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دے نا انج میرے نبی دے آنسو گر رہے صحابہ کی بار نے عرض کی تھی یا رسول اللہ کسے تکلیف دیتی سانو دو سو اسی اپنے پتر دوڑیاں ظلفان دے کڑلاں تو بار دئیے سونا کیوں روندے ہو میرے آقا نے فرمایا میں نے کسے دکھ نہیں دیتا میں نے کسے کوئی غم نہیں دیتا سونا روندے کیوں ہو فرمایا میں نے میری امی دی یاد پہ ہوندی ماں یاد آ رہی ماں یاد آ رہی فرمایا آج میرے کل پوچھو میں محمد کی دل کر دے عرض کتی سونا کی دل کر دے فرمایا میرا جی کر دے وہ حجرے چو میری ماں آمینہ بیٹھی ہو میں اتھے عشاء دی نماز پڑھ دا ہوں میں سورہ فاتحہ بھی پڑھ لما تے امی دی آواز ابے محمد گل سن جاؤ فرمایا میں محمد دا جی کر دے کدے ماں دی آواز ابے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں میرے نبی دی خواہش بے فرمایا کدے ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں اج تے ماں بلاوے تے پتر بول دے نہیں کہ بول پمن تے اتنا برا بول دے کہ ماں دا کلیجے پھٹ جاندے اتی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے نا کتھوں آئے تے انج گھوری پا کے باپ ال ویکھ دے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے ماں دی بولی دی قدر پوچھنی کو میرے نبی کو پوچھے فرمایا کہتے امی بلاوے نا میں نے پتا تو سا سبحان اللہ ان گھاٹی آکھ نہیں ہے میرے سیالکوٹ دی تاریخ دیکھ بہت بڑے خطیب گزرے نے انہوں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ بہت بڑے تاریخ دے اندر خطیب گزرے
آپ اپنی تقریریں فرما دے سن کہ جدو میں جلسیاں تے تقریر کر جانا تو لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے، میرے نام دے نال القابات لکھ دینے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی، پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے۔ اے اجے 10:30 ہومن والے نے 11-12 بجے تسا ہون جدو گھر پہنچ گئے نا تے ویکھیو ماما جاگ دیاں ہون گیاں، ماما جاگ دیاں ہون گیاں۔ مولانا یوسف سیالکوٹی فرما دے میں ادھی رات ویلے گھر جا کے جے دروازے تے ہاتھ رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے جوس با آگے تسی نہیں سمجھے۔ بار لوگ حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، علامہ صاحب کہندے نے، پر او جڑی گھر چاہ ماں نا او پنڈو بھی ہے، سادی بھی ہے، انپڑھ بھی ہے، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا، انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا، پر پیار نہ کہندی ہے جوس با آگے ہے۔ فرما دے سن ہو رہے کھیڑے پیار نہ جوس با کہندی ہے کلیجے ٹھنڈ پا دے تینوں زندہ باد زندہ باد تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں ہونگے پر وہ جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے اے ماں ٹر گئی نا رات نو سرانے جو سر دے کے رویا کرے گا کوئی تیوں جو بلاوے جو میری امی بلاندی سی کوئی تیوں جو پیار کرے جو میں ابو جی کر دے سن بابا جی ایک دن میرے کو نہ بڑے رہے کہ بابا جی بیٹھے میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے 80 سال میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں جی گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے نے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا ہے اللہ نے کھٹیاں بھی دیتی ہیں کاراں بھی دیتی ہیں تے رب دا بڑا ہی فضل ہو گیا ہے میں کہا بابا جی کو دل دی حسرت رہ گئی ہوئے کہنے لگے نہیں کوئی حسرت نہیں رب نے پوریاں کر دیتی ہیں غربت مک گئی پریشانیاں مک گئیاں تے غربت بول گئی تے رب دے بڑے فضل ہو گئے نے کوئی خواہش نہیں میں ویکھیا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی پھر روندے کیوں ہو تے آنسو صاف کر کے کہہ لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی وے کے دل کردا کدے اندر ماں ہوئے نا کدے اندر میری ماں ہوئے پھر دل کردہ پھر حسرت ہوندی ہے کدے ماں پہ ہون تے ہون میں خدمت کر لواں ہون میں خدمت کر لواں گجرات دے نوجوانوں میں تے جدو بھی ماں دا ذکر چھڑیا ہے میں 6 سال دے بچے نو بھی روندہ ہی ویکھیا تے 90 سال دے بابے نو بھی روندہ ہی ویکھیا ہے جی میں دی 6 سال دے بچے نو ماں دی ضرورت ہے نا 90 سال دے بابے نو بھی جی ماں دی ضرورت ہے ماں تے باپ ایک ایسی ہستی نے گرامی قدر حضرات ماں اے زمانے جو اتنے ولی نے پر کدے غور کیتا جب مافنہ چ نعرہ ایکو بابے دا لگ دے او بابا کون ہے اچھے نعرہ آگے کسی نے لگایا سی اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید بھئی انہیں زمانے چ ولی نے نعرے فرید کیوں لگ دے لے جاؤ جا کے آج بھی پاک پتر بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا مقام کتھو لینی تے بابے فرید دی قبر جو آج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا بھلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچ بچ آکھے فریدہ نماز پڑھی کر عرض کی تھی اماں نماز پڑھی کی مل دے ماں نے پتا سی انہوں مٹھا پسند ہے شکر پسند ہے امی نے فرما پتر نماز پڑھی شکر مل دیئے اذان دی آواز آئی تھی آکھے امی نماز پڑھی ہے امی نے فرمایا تو وضو کر میں مسلح بچھاواں مسلح بچھا کے ماں دی حکمت صدقے انہیں پوڑی بنا کے نہ شکر دی تے انہیں مسلح دے نیچے رکھ دیتی جدو بابا فرید نماز پڑھ کے تے سلام پھیریا تے عرض کی تھی امی شکر تے نہیں ملی امی نے فرما پتر جو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے رکھ جاتے رہے
مسلح اٹھایا پوری نکلی شکر کھا دی لطف آیا اگلی اذان دی آواز آئی تے پھر آکھیا امی نماز پڑھی ہے امی نے فرمایا تو وضو کر دے میں مسلح بچھاواں او وضو کر رہے ماں نے پھر شکر دی پوری بنا کے مسلح دے نیچے رکھ دیتی اس ماں دی عظمت تو صدقے جائیے او جنہیں شکر دی پڑیاں کھوا کھوا کے پتر نمازی بنا لیا جدو بابا فرید پکے نمازی ہو گئے نا پکے نمازی میرے ایک بزرگ سن حضرت پیر سید ضمیر الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ میں بچپن چ بیٹھا تو میں نے کہہ لگے حافظ جی ساڑھے زمانے چ مسجداں کچیاں ہوں دیاں سن نمازی بڑے پکے ہوں دے سن ان مسجدہ پکیاں ہو گئے تھے نمازی کچھے ہو گئے نے مسجد مرثیہ خاں ہے کہ نمازی نہ رہے گرامی قدر حضرات جدو فرید پکے نمازی ہو گئے نا ایک دن بارو کھیل کے آئے تھے آپ ہی مسلح بچھا کے نماز پڑھنے لگے امی وے کے فرما لگی وے فرید وے پتر وضو تے کر لے عرض کی تھی امی وضو تے بارو کر کے آیا اینا کہہ کے فرید نے نماز دی نیت کر لے نوجوان ادھر فرید نے مسلح بچھایا ادھر کمرے چ ماں نے مسلح بچھا لیا اما سجدے چ رو کے کہن لگی یا اللہ یا جمعہ دی عزت رہ جائے عرض کی تھی یا اللہ جمعہ دی لاج رہ جائے عرض کی تھی نیلی چھت والی آؤ اج شکر نہ ملی میرے فرید دل ٹوٹ جائے گا عرض کی تھی یا اللہ اج ماں دا راز رکھ نہیں عرض کی تھی یا اللہ میرا فرید کدرے بے نمازی نہ ہو جائے عرض کی تھی ربا اج شکر دا انتظام کر دے ادھر ماں سجدے چ رو کے دعاواں کری جا رہی ادھر فرید نے مسلح چکیا نیچے شکر دا دریا پہ چل دے اب آتے کے کہنے لگے اماں جی آکی ہے اماں دوڑ کی آئی اور شکر کوئی نہیں آکے بے کے شکر دا دریا پہ چل دائے عرض کی تھی اماں جی آکی ہے اماں نے سینے لا کے متھا چمے آؤ متھا چم کے پرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی ہیں اجیوں نہ رکھی میں نے تو یاد آگئی او بخارا شہر دی ایک ماں اور نوجوان بچی دی شادی ہوئی تے ہر ماں دی طرح دا بھی دل کرے کہ اللہ میں نے پتر عطا کرے واہ ماں تیری عظمت تو صدقے جاواں اور ماں نو چڑکا مارن والے ہو تسی اجے دنیا تے نہیں سوائے جدو تہاڈی ماں تہاڈے آؤندیاں دعاواں کر دی رہی ہے کدے حکیم دی کڑوی دوائی کھا کدے ڈاکٹر دی کڑوی دوائی کھا کدے پرہیز کر دی کدے درباراں تے جا کے منت مانگ دی کدے سینے نال تعویذ لگا کے رکھ دی کیوں کدے وظیفے پڑھ دی رب مینوں پتر دیوے ایدا مطلب ہے تینوں سارے نے آیا پیار کیتا اور تیری ماں نے تیرے نال اودوں پیار کیتا سی جدوں تو اجے دنیا تے بھی نہیں سایا ماں تیرے نال اودوں پیار کیتا جدوں تو دنیا تے بھی نہیں آیا اس نوجوان بچی نے عرض کی تھی یا اللہ جے کدے پتر دیویں گا نا ایسی کملی والے دی دیوانی انہیں عرض کی تھی پتر دیویں گا تے نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی اللہ بڑا سونا جا لال دیتا ماں بڑے چاواں نال پہ پال دی پر جدو بچہ ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے غور کیتا کہ یہ ٹھوکراں کھا کھا کے ڈگ دے خیال آیا ڈگ دے سارے نے پر یہ بہت زیادہ ڈگ دے ماں نے غور کیتا تے کلیجہ پھٹ چلیا کیونکہ پتر دیاں اکھاں چ نور کوئی نہیں اکھیاں تے ہیں پر اکھاں چ نور کوئی نہیں پتر پیدائشی نبی نہ پیدا ہویا نوجوان ماں نے مسلح بچھا کے سجدے چڑھ کی تھی میں ویدہ نہیں سی منگیا کہن لگی یا اللہ میں مگیا سی پتر دے میں کا عالم بناواں گی انہوں قرآن دا حافظ بناواں گی ایدی آنکھاں چ نور کوئی نہیں عرض کی تھی یا اللہ ساری زندگی ٹھوکرا کھا کے ڈگدا رہے گا لوگاں دیاں چھڑکاں کھاندا رہے گا سجدے چ رو کے کہن لگی نیلی چھت دیا مالکا تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے روندیا ماں دی سجدے چی اکھ لگی گئی ایک بابا جیا بڑا سونا جیا بابا خواب دی اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتائی عرض کر دیا بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی حضرت ابراہیم خلیل اللہ ماں اماں نے اٹھ کے بیکھیا پتر دیا آنکھاں دا نور واپس آ گیا اے اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی
آج دنیا جنہوں امام بخاری کہن دیئے جا امام بخاری دی قبر تے جا کے پوچھ آج بھی قبر چو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا پاویں امام المحدثین ہوئے پاویں امام الفقہا ہوئے امام ابو حنیفہ گل سنائی نہ دیواں تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہ چکے امت کے درے کوئی شہید نہ ہو جائے کوئی لنگر ہو رہے ہے کہ نہیں ہے کہندے ہے ہون تو بولو لنگر ہے تھوڑا لنگر گرم بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جانے تے جدی امی نے دس کے بھیجے کہ تو پلے کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ جدہ کھائیے او دا گائیے جدہ لنگر مدینے ہوں دا اچھا بولے سبحان اللہ ایک بڑا تو سا ڈاڑا بندہ ملک غلام مصطفیٰ رکھے انہیں آن دے منو آکھے پہلے عظمت والدین سناؤ او میں شروع کر لی تھی انہیں منو پرچی پڑھا دیتی ایدے تلے غلام باس صاحب اچھا انہیں منو آکھے جی کہ حضرت خواجہ ویسے کرنی ہوئی سناؤ رب حبلی امتی والی واقعہ بھی سناؤ سلطان نور الدین زنگی والا واقعہ بھی سناؤ تے اے میں کہا کہ بھئی یہ تے 4 تقریرہ ہو گئی ہیں اے تے منو 4 باری ہونا پڑنا تے پھر 4 تقریرہ مکمل آج میں کہا جڑا موضوع دیتا ہے کوشش کرا کہ ادھن علی وفا ہو جائے تو میں انشاءاللہ کوشش کرا گے نہ چو بھی جڑا میں ملا سکے میں انشاءاللہ ادھن ضرور ملا لما گا اللہ تعالیٰ انہا دی محنت رو قبول فرمائے تو سا سارے میرا دل کردہ میں دیکھ رہے زیادہ نوجوان طبقہ بیٹھے تو انہیں زیادہ تعداد چا روزانہ نوجوان میرے سامنے الحمدللہ لکھان دی تعداد اچھ بیٹھے ہوں تو میرا دھا لگ جاندہ ہے میں کہنا چلو انہیں نوجوان کٹھے آگے نے کوئی اصلاح کر دے ماں انہا دیتے میری بخشش دا سامان ہو جائے تو آج پھر نوجوان زیادہ نے دل کردہ ہے کہ ماں دی عظمت باپ دی شان سناواں تاکہ انہا دے وچو کسے دی اصلاح ہوگی تو ساری ساری محفل والن دی بخشش دا سامان ہو جائے گا نوجوانوں امام ابو حنیفہ دے محلے چھ ایک مسجد سی اس مسجد اندر ایک امام صاحب سن جنہ دنام سی عمر بن زر خطیب بڑے چنگے سن آواز بڑی چنگی سی بڑی سریلی آواز خطاب بڑا کمال کر دے سن وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرًا حضور نے فرما کچھ بیان تقریرہ ایسی ہوندی ہونا چاہیے جادو ہوندہ ہے ہن امام ابو حنیفہ او امام جڑا امام الائمہ ہے جڑا سارے امام دا امام ہے جڑا مسئلہ کسے کلو حل نہیں نہ ہوندہ او امام ابو حنیفہ نے حل کرنا ہوندہ ہے تے امی تقریر سن دیا نے عمر بن زر دی تے آپ نو یہ لگ دے کہ عمر بن زر جڑا نا یہ بہت بڑا عالم ہے کیونکہ عورتہ آواز نو سمجھ دیا کہ آواز والا خطیب اچھا ہے تے لہذا یہ عالم بھی بڑا ہے کسے مسئلے دی ضرورت پہندی ہے تے امام ابو حنیفہ پتر نو بلا کے کہنیا بیٹا ذرا عمر بن زر کل جاویں تے مسئلہ تے پوچھ کے آویں تے آپ ٹر پندن جدو مسجد چ جاندے نے تے عمر بن زر اٹھ کے کھلو جاندے نے ہاتھ بند کے حضور تسی کدھر فرمانا مسئلہ پوچھنا آیا انہاں ہاتھ جوڑ کے عرض کرنی لاجہ پالا دنیا تیرے کو پوچھ دیئے تو میرے کو پوچھنا ہے فرمایا ماں نے حکم دیتا ہے نا امی دا حکم ہے بیٹھ جانا تے مسئلہ پوچھنا تے مولی صاحب نے کہنا منو یہ مسئلہ آؤندہ ہی نہیں آپ نے فرمانا تینوں میں دسنا تو منو دسی میں مانو دساں گا تے تسی سبحان اللہ گھر جا کے بولیو پتہ چلے آپ پاویں امام المحدثین ہوئے پاویں امام الائمہ ہوئے پاویں امام الاولیاء ہوئے پچھے دعاواں ماں دی گئی نہیں غوث پاک کو کسے پوچھیا تسی غوث پاک کیویں بنے حالانکہ کہہ سکتے سن میں 40 سال فجر دا وضو اشاد وضو نہ فجر پڑھی کہہ سکتے سن میں 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے آئے پر نہیں جدو پوچھا گیا مقام کتھو لے آجے فرمایا امی دا پلا ہوئے امی نے بچپن چاکھے سی عبدالقادر پتر جھوٹ نہ بولی میں نہیں بولیا رب نے میں مقام عطا کر دیتا ہے پتہ چلیا پچھے دعاواں پاویں غوث پاک ہی ہوئے یار نبوت صحابیت تو بعد جڑا پہلا مقام ہے اتابعین دا مقام ہے میں ممبر رسول تے بیٹھ کے علماء چتاوا کر رہے ہیں انہاں دا بستہ بردار ہون دی حیثیت نال کہ نبوت اور صحابیت تو بعد جتنے بھی مراتب نے انہاں وچ جب تک ماں دی دعا شامل نہ ہوئے عمر تو نہیں ملدا
میں کہنا یہ چاہ رہا کہ ماں دی دعا نہ بندہ نبی نہیں بندہ، ماں دی دعا نہ بندہ صحابی نہیں بندہ. اس تو بعد جتنے مراتب نے انہاں چا ماں دی دعا شامل ضروری ہے. یار تابعین دا مقام ہے نا، صحابہ تو بات ہے. تابعین دا امام کون ہے؟ سید التابعین، امام التابعین، امام العاشقین، خیر التابعین حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ. انہاں نے مقام کتوں ملیا؟ آؤ میں سناواں. کون اہندے والی جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا، اثر دی نماز پڑھ کے فرمایا آؤ صحابہ در مدینہ دی سیر کر کے آئیے. مدینہ طیبہ تو باہر آ کے نبی کریم نے مشرق وال چہرہ انور کیتا، اپنے سینہ علم نشرات اس سے کپڑا ہٹا کے میرے آقا لمبے لمبے سانس لے رہے. صحابہ ویکھ دے رہے. اگلے دن پھر تیسرے دن نہ رہا گیا تے حضرت عمر فاروق نے عرض کی تھی کملی والے ادھر کیے. سید عالم نے ارشاد فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن. فرمایا ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دا شہر چک محمد دا دیوانہ بسد ہے. فرمایا اتھے آکے کھلواں من رحمان دی خوشبو آندی ہے. تے جب پنجابی سیال کوٹی تے گجراتی زبان دا ترجمہ کرا تے میرے کریم نے فرمایا میں اتھے آکے کھلواں منو آشکاں والو ٹھنڈیاں ہواواں ہو دیا نے. تائیوں تے میرے سیال کوٹ دا کلندر تے لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جہاں سے، میرا وطن وہی ہے، میرا وطن وہی ہے. اے جڑا پاکستان تے ہندوستان ہے نا، مدینہ طیبہ تو مشرق والی جانب ہے. ادھر ہی کملی والے چہرہ کر کے فرما دے سن ادھر میں نہ آشکاں والو ٹھنڈیاں ہواواں ہوندیاں نے. تے اقبال نے فرمایا میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جدھر سے، میرا وطن وہی ہے، میرا وطن وہی ہے. صحابہ نو خیال آیا کملی والے پتر اساں وارے مکہ چھڑ کے اسی آئے، تن من دھن اساں وارے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بہ کے پیار کری جا رہے ہو. عرض کیتی سونا کون ہے؟ او کون ہے سونے کولین دے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے، او دے دن رو دے چ گزر دینے اونٹ چار تے یار دی سنت ادا ہو جائے. عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے. فرمایا صحابہ او دے جسم تے برستی بیماری آ گئی. انہیں عرض کی تھی اللہ میں نو شفا دے دے. فرمایا سارے جسم تے شفا ہے، ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے. عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے. فرمایا صحابہ جد لوگ روندے نے اور حسد آئے، جد لوگ حسد نے اور روندہ آئے. عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے. فرمایا صحابہ دنیا دیا گلیاں چنو جاندہ کوئی نہیں، آسمان دیا گلیاں چ فرشتے گلائیوں دیا کر دینے. عرض کی تھی کملی والے آؤ ایڈا عاشق مدینے کیوں نہیں آ جاندہ؟ فرمایا دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے، میرے آنکھیں لگے ماں دیا خدمتہ پہ کر دائے. عرض کی تھی سونے دا نام کی ہے. فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے. عرض کی تھی کملی والے او کدے مدینے نہیں آیا، اسی کدے یمن نہیں گئے، ایک نشانی جن کے کیویں دس دے ہو. فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں. فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کری چی بہ جا مدینے خبر ہو جاندی ہے. کون بولو سبحان اللہ. کدھرے گجرات بیٹھے نوجوان کسے میرے غلام نو آنا لگے میں راتی محفل تے حضور دے واسطے گیا تے ہورے حضور نو پتہ ہے کہ نہیں. محدث اعظم پاکستان حضرت مولانا سردار احمد صاحب رحمت اللہ علیہ کو بندہ آیا تو انہیں اکھیا حضور تو ہڈا دعویٰ ہے کہ نبی نو ہر چیز دا پتہ ہے. فرمایا جی. انہیں تنکا اٹھا کے کہنے لگا نبی نو تنکے دا پتہ ہے. فرمایا ٹھہر جائے کہ حدیث سن پھر جواب دینے. انہیں آکھا جی. فرمایا میرے کریم نے فرمایا ما من شیئن الا یعلم انی رسول اللہ.
فرمایا شریر انسان تے جنات تو علاوہ ہر مخلوق جاندی ہے کہ میں رب دا نبی ہاں. فرمایا سچی دس اس تنکے نو نبی دا پتہ ہے کہ نہیں؟ کہنے لگا جی حدیث سچی ہے پھر تنکے نو نبی دا پتہ ہے. فرمایا ایمان دا علاج کرا چلیا تنکے نو نبی دا پتہ ہے تے نبی نو تنکے دا نہیں پتہ. غلام جتھے بھی بیٹھا ہوئے مدینے خبر ہو جاندی ہے. میں نہ جے پڑھیا کرنا ہوں کہ سنتے ہیں نوجوانہ میرا ایمان ایک کہندہ ہے کملی والے مدینہ طیبہ ہے کہ انج اپنے دیوانیاں نو بیخ دینے کہ میں اسی رائی دادانا اپنی تلی تے رکھے بیخنے آؤ. میرا ایمان غلام کدرے بھی وسدائے ہوئے کملی والے اپنے غلام دے ایمان دی حالت نو بھی جان دینے. نوجوانو خجا ویسے کرنی ہے درماؤں دے قدم چوملہ دینے رو درد کر دینے. اماں اجازت ہوئے نبی وے خوان اماں اکھاں تو نبی نہیں ہے جدنا بیدار بی بی ہے. اماں نے روز کہنا ہوئے پترہ نہ جاویں تے میری کلی اولاد ہے پترہ میں مر گئی میں نو کون سنبھالے گا. خواجہ ویسے کرنی ہے ڈاما دفتر میں بردار روز ہی چپ کر جان دینے. ایک دن اونٹ چار کے گھرے آئے اپنی ماں دے قدم چھم کے روئی جا رہے. عرض کی تھی اماں جب مدینے نہ گیا کلے جاؤ پھٹ جائے گا. عرض کی تھی اماں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلن سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کول بیٹھے رہن دینے. عرض کی تھی اماں اجازت دے دے نبی وے خاماؤ آکے تینوں بھی دسا گاؤ سارا جگ بناؤ نہ والے نے اپنا یار کنہ کو سونا بنایا. تینوں آکے دساں گا رب یار کڈو سونا بنائے. گجرات والے ہو اج جنہ نہیں نہ ویکھیا کہندے نے ساڈے ورگا پر جنہ ویکھیا نا وہ کہندے نے چپ کر مہر علی ایتھے جا نہیں ہو بولن. وہ جنہ ویکھیا تو کہندے نے بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر اے سینکڑوں لوگ بیٹھے ہو. اب محفل چی غور کر لو. اب ایک لو ایک دی شکل دوسرے نال نہیں ملدی دوسرے دی شکل تیسرے نال نہیں ملدی تیسرے دی شکل چوتھے دی چوتھے دی پنجویں نال نہیں ملدی. حالانکہ جتھے میرا نک سارے دے نک بھی اسے مقام پہ وے جتھے میری اکھیاں سارے دی اکھیاں بھی ہوتے نے جتھے تواڈے ہونٹ نے میرے بھی ہوتے نے رخسار بھی ہوتے ٹھوڑی بھی ہوتے پیشانے بھی ہوتے اب بھواں بھی ہوتے نے. یہ سارا کچھ اپنی اپنی جگہ ہے. کوئی جگہ بھی نہیں ہلائی تے عضو بھی نہیں ہلایا تے جگہ بھی کتنی ہے. مولا علی فرماتے نے انسان دا چہرہ دے ہاتھ دے مطابق ایک گرہ ہوندہ ہے. ایک گرہ جگہ ہے تے عذاب ہی ہوئی نہیں نہ جگہ بدلتے نہ عذاب بدلتے تے تصویریں بنائی جا رہے ہیں بنائی جا رہے ہیں بنائی جا رہے ہیں هو الذی یصورکم فی الارحام کیف یشاء. ایسا مصور ہے ارباں شکلاں بنا دیتیاں ارباں موجود نے خرباں تصویراں جے آنیاں نے پر ایسا مصور ہے ایک نو دوجے ورگا تے دوجے نو تیجے ورگا نہیں بنا دا. پڑھے لکھے بیٹھے ہو سچی دسیو وہ جڑا رب لوگاں نو ایک دوجے ورگا نہیں بنا دا انہیں یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا نہ یار کوئی لوکاں ورگا بنایا ہوئے گا. اکھیا اماں تینوں دساں گا جڑا جگ بنائے انہیں یار کڈا کو سونا بنایا ہے. بنا انہوں نے بڑے سونے بنائے پر جدوں اپنے یار دی باری آئی اپنے یار نے جب بنایا حسینہ جمیلہ دم موڑ دیتا حسینہ جمیلہ دم موڑ دیتا والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى والذي يسفركم في الأرحام كيف يشاء خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير. لقد خلقنا الإنسان في أحسن تقويم فتبارك الله أحسن الخالقين.
مجمع بندے حسینہ جمیلہ دم موڑ دیتا حسینہ جمیلہ دم موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا نوجوانوں خواجہ ویسے کرنی رو رہے اماں نے قدمہ تو پھڑ کے سینے لا لیا اماں کہنے لگی رونا بے جان نبی ویکھیا خواجہ ویس دیاں دوڑاں لگ گئیاں اماں کہنے لگی وے ذرا ٹھہر جاؤ میں نبی نے نہ سنے آئی 4 پیر مدینے جاندیاں لگ دینے 4 روندیاں لگ دینے 8 پیروں دا ویلا دینی آؤ دوڑ دا جاویں دوڑ دا یاویں نبی مل پہ تے ویکھاویں نہ ملے تے اڑی کی نہ تے دیاں رکھی پیچھے ماں پی اڑی کا کر دیا خواجہ ویسے کرنی نے ٹھنڈے پانی دا گھڑا بھریا ماں دے سرانے رکھے آؤ کھانا بنا کے ماں دے سرانے رکھے آؤ ٹرن لگے ماں دے قدم دبا کے روئی جا رہے ہیں اتھرو ماں دے قدمہ تے ڈگ دینے عرض کی دیا ماں دعا کری سونا گھری مل جاوے ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینے والے آ رہے ادھر مدینے آمایا شاہ فرما دیا نے کملی والے اپنے حجرے چھ باہر نکل گئے دروازے چھ جا کے مڑ کے بیکھیا فرمایا عائشہ میں ذرا باہر چلے آؤں میرا ایک مہمان آوے گا او آوے انہوں جان نہ دیویں او میں نو ویکھنے آ رہے ہیں میں بھی انہوں ویکھنا ہے اما عائشہ فرما دیا کملی والے بات شریف لے گئے ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیران چھ چھلے پہ گئے اونٹ نکھل دا لباس پھٹ گیا والا میں چھ دھوڑ پہ گئی نالے مدینے والے آ رہے نالے روندے کہندے نے کملی والے آؤ تیرا ویس پہ آیا دائی عرض کی دیا لائنے سا دے دے ایک باری تیرے یار دی دید کھرے آؤ جڑے بیلے مدینے دیاں دیواراں نظری آیا عاشق دیاں چیخاں نکل گئیاں آکے دیواراں چم دینے نکے نکے بچیاں نو سینے لا کے رون دینے مدینے دی مٹی سینے نال مل دینے نالے رو رو کے کہندے نے تینو چم چم کھاں نال لاواں نی مٹھیے مدینے دیے لکھ بار صدقڑے نہ جاواں نی مٹھیے مدینے دیے ٹورے ٹورے میرے آقا دے حجرے دے باہر آئے بڑے ادب دے نال دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیا کون ہے رو کے کہن لگے اما جی کو جو ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا آیا اما عائشہ فرما دیا بے کتھوں آیا ہے عرض کی دیا اما جی امن جو نبی دا اویس آیا ہے ذرا کملی والنوں بار بیجے آجے میں سرکار دی دید کرنے آیا ہوں اما عائشہ فرما دیا بے آنا والے آؤ بے کملی والے گھر کوئی نہیں خواجہ ویس دھڑا مار کے رو پہ عرض کی دیا اللہ ساری زندگی اڈیکا کرتا رہے ہوں جاواں کا مہی بے قیامہ گا آج کڑی غلطی ہو گئی میری حاضری کیوں نہیں قبولے ہوئی اما عائشہ فرما دیا رونا مسجد نبی چے بہ جاؤ تھوڑی دیر اڈیک لے نبی آ جان دینے عرض کی دیا ماں جی اڈیکا کیوں ہیں انہا بیلا ہی کوئی نہیں پیچھے ماں پہ اڈیکا کر دیئے عرض کی دیا ماں جی کملی والے تے نہیں ملے ذرا پردے چے ہو جاؤ میں جاندی وریو بیڑا ہی بیخ جاؤں جتھے میرا مہی وسدائے اما عائشہ فرما دیا ماں پردے چے ہو گئی اندر ہی کبھی کھڑیاں والا آیا اُدے والا چدوڑے پیراؤں اچھ چھلے نے نکیاں نکیاں چیزاں چم کے روئی جاندائی فرما دیوں دی حالت ہے کہ میں بھی رون لگ پئی اور روندہ روندہ باہر نکلی آؤ دروازے چ جا کے نے مڑ کے بیکھے آؤ
کہنے لگا کملی والی آؤ بڑی دور تیرا دیوانہ بس دئی ملنے آیا سا ٹر چلے آؤ کچھ نہیں منگدا ایکو عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑ آیا وے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری گنتی کر لے آؤ جدو قیامت نو گنتی کرو میری بھی گنتی کرے اما شاہ فرما دیا روندہ ہی نکل گیا تھوڑی دیر گزری تھی حضور اندر آگیا نبی پاک ہے جو حجرے چبیخ کے فرمایا آشا کوئی آیا سی اما شاہ رو کے عرض کی تھی سنیا کوئی تیرا عویس آیا سی سید عالم نے فرمایا آشا کی میں دسی عرض کر دیا نے سونیا پیرا میں چھالے اونٹ دی کھل دا پھٹیا لباس والا میں دھوڑ یا رسول اللہ لگ دا کدھر دور ہی آیا سی کوئی درویش سی سونیا میرے نبی دی اکھا چتھرو آگے تو رو کے فرمایا واہ آن والیا آپ ٹوٹ گئے ہیں تو خوشبومہ محمد دے بیڑے چھڑ گیا بحرا کے نبی کریم نے فرمایا صحابہ دوڑو کہ میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی چوچ نکل گئے نوجوانوں جے شام نہ پئی کہ اویس گھر پہنچ گئے نبی نے ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہہ دی بھی اویس آگئے ہیں دکھ نل بولیا ہی نہ گیا اماں کہنے لگی وے نبی وے خیائیں رو کے ماں دے قدم پھڑ کے کہنے لگی اماں لگ در رو دے ہی مر جانا ہے اماں کہنے لگی وے رونا کیوں ہے عرض کی تھی اماں کھملی والے گھر نہیں ملے ماں کہنے لگی تھوڑی دیر اڈی کے لینا سی عرض کی تھی اماں اڈی کیا نہیں کدرے ماں دبیت بنائے ہو جاواں اماں نے قدمہ تو پھڑ کے سینے لا لیا اماں کہنے لگی رونا یہ تو ماں دا ایٹا فرما بردار ہے چپ کر ماں دعا دیں دیئے وے ویس ماں دی خدمتی کری جاؤ تینو ماں دیا دعا مانے سارا جگ نبی دیا گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے وے جا ویس پترا جگ تیرا بجدیاں گلاں کر دئیو نبی تیریاں گلاں کرے گا سائیں سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگر آکھے ابو لہب میرے نبی دا ہم سایہ سی پر جادوگر کہندہ معاذ اللہ ابو لہب تے ابو جہل میرے نبی دے ہم سائے سن پر وہ جادوگر کہندے نے کوئی کول رہ کے جادوگر آکھے کوئی یاد دورو درجے لے جاندہ ادو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ ادو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ککھ نہ رہ جاندہ آخری جملہ ماں دی عظمت تو سنی تو ہاڑے گجرات دے اندر مختلف کالونیاں سوسائٹیز مہنگی پراپرٹیز نے 10 مرلے دا پلاٹ ہوئے نا جدو کل لوگ کہندے نے اے بندہ بڑا امیر ہے جدو کل ڈی ایچ وچ جدو کل بحریہ ٹاؤن چا 10 مرلے دا پلاٹ ہے تو جدو کل 10 مرلے دا پلاٹ ہوئے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے تیری تے میری ماں کتنی امیر ہے کہ جدے قدمہ تھلے خدا دی ساری جنت ہے ایڈی امیر مائی کپڑے ساڑھے ابو دے دھوے جتی ساڑھے ابو دی پالش کرے اور روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے قدم ساڑھے ابو دے دباوے گجرات دے نوجوانوں سچی دسیو ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیئے وہ بابے دی کنے کو شان ہوئے گی ماں دے قدمہ تھلے جنت ہے پر اولاد دی جنت ہے پر ماں دی جنت باپ کو لے جب باپ کو لئی نہ تے اولاد نو کتھو دے نہیں سو تو ایدہ مطلب ہے میری تیری جنت ساڑی ماما دے قدمہ تھلے پر ساڑی امی دی جنت ساڑے ابو کو لے جتھے اپنی امی دا احترام تے جنت احترام کر دیو تھے اپنی جنت دی جنت ابھی ادب کریا کرو ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہے ہیں سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم جا زمانے چا اس دن تیری کانڈ کوئی نہ لا سکے گا تے جو تو چاہنا تیری کانڈ نہ لگے سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھاں دا بوسہ لے لیا کر میں آج دی محفل دے نکاح دوتے ملک صاحب